حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام نوں جدوں چکھا دے وچ سٹیا گیا تے اک چڑی چونجھ دے وچ پانی دا قطرہ لے کے تے اودھر نوں ٹر گئی، تے کسے نے، پچھن والے نے پچھیا کہ توں اک قطرہ چونجھ دے وچ لے کے تے چکھا ول ٹر پئی ایں، تے تیرے اس قطرے دے نال بھلا اگ بجھ وی جانی اے؟ تے چڑی نے آکھیا، اس گل دا مینوں پتہ اے کہ میرے اس چونجھ دے قطرے دے نال اگ نہیں بجھنی، لیکن کل قیامت والے دن جدوں گنتی ہووے گی تے میرا شمار اگ بجھان والیاں وچ آئے دا، اگ لان والیاں چ شمار نہ آوے۔ سو جنہاں جنہاں نے وی اس کم دے وچ حصہ پایا، تھوڑا یا بہتا، اللہ پاک دی ذات اوہناں دا اس چڑی دے چونجھ دے قطرے والا وی بے شک اوہناں کم کیتا، اللہ اوہناں دا قبول فرماوے۔ قطرے قطرے دے نال دریا بھرچدا۔ میں کیہڑے لفظ کتھوں چن چن کے لیاواں تے کیہڑیاں لفظاں دے نال میں تہاڈا شکریہ ادا کراں کہ جنہاں نے اس کم دے وچ ساتھ دتا تے مسجد نیہاں توں لے کے تے لینٹر تک پہنچی تے اج اللہ دے فضل دے نال ایہہ لینٹر پے رہیا، تسی ویکھ رہے ہو۔ اور میرے ایہہ ساتھی، میرے ایہہ بزرگ، میرے محترم چوہدری ریاست علی گھمن صاحب، لالا جی نصیر صاحب، محترم بابا جی غفور صاحب اور میرے بڑے ہی محسن، میرے بھائی، میرے بڑے پرانے دوست اور میرے محسن حافظ عرفان گل صاحب، جنہاں نے اس کم دی شروعات کیتی، بنیاد رکھی تے اللہ دے فضل دے نال، اللہ دی مدد دے نال اور تہاڈے بھائیاں دے ساتھیاں دے تعاون دے نال مسجد ماشاءاللہ ایتھوں تک پہنچ گئی۔ اور اس طرح نہیں کہ ایہہ مسجد ایہہ جیہڑے جی کھلوتے نیں ایہناں نے بنوائی، مسجد تساں بنوائی اے، بنائی اللہ نے وے، تساں ساتھ دتا اور تہاڈے تعاون دے نال مسجد الحمدللہ لینٹر پے رہیا، مسجد تیار ہوئی۔ حافظ عرفان گل صاحب ماشاءاللہ تہاڈے نال کوئی گفتگو کرنا چاہندے نیں۔ آپ صاحب کی کہنا چاہو گے جی؟ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان عالی شان ہے کہ جو بندہ طاقت رکھدا ہے، اوہ دنیا اندر اگر مسجد اک چڑی دی وی بنا سکدا نا، تے اوہنوں بنانی چاہیدی ہے۔ اور ایہدا اجر اللہ قیامت والے دن دے گا۔ نبی علیہ السلام نے فرمایا، "من بنى لله مسجدا بنى الله له بيتا في الجنة۔" جیہڑا بندہ دنیا تے رب دے گھر بناندا ہے، اوہدے واسطے جنت اندر اللہ گھر بنائے گا۔ لہٰذا اسی بات نوں لمبا نہیں کرنا چاہندے۔ جس طرح محترم بھائی عباس گھمن صاحب نے تہاڈا شکریہ ادا کیتا ہے، نبی علیہ السلام دا فرمان ہے، جیہڑا انسان دا شکریہ ادا نہیں کردا، اوہ رب دا شکریہ وی ادا نہیں کردا۔ تے اس واسطے میں تمام اپنے معاونین حضرات، اپنے بزرگ جنہاں جگہ دتی، چاچا جی ریاست علی گھمن صاحب اور میرے معاونین محترم بابا جی لالا نصیر احمد صاحب، بھائی عبدالغفور صاحب اور دیگر جتنے بھی ساتھی، سب توں بڑا تعاون میرے بھائی محترم بھائی اویس گھمن سیالکوٹی صاحب۔ انشاءاللہ تہاڈی وساطت دے نال اللہ دے فضل نال ایہہ گھر رب دا اج 50واں دن ہے، 50 دن ہو گئے نیں۔ جی، جی۔ بنیاداں توں لا کے اللہ دے فضل نال اج لینٹر پے رہیا ہے۔ میں دعا کراں گا، اللہ جتنے ساتھیاں نے تعاون کیتا ہے، اللہ اوہناں واسطے ایہہ ذریعہ نجات بنائے۔ آمین۔ اللہ اوہناں واسطے صدقہ جاریہ بنائے۔ آمین۔ اور اپنے فوت شدگان واسطے جو جو کسے نے کیتا ہے، اللہ اوہناں دی نیت دے مطابق اللہ اوہناں نوں اوہدا بدلہ عطا فرمائے۔ آمین۔ میں آخر تے دعا کراں گا کہ یا اللہ، ایہہ ساڈا عمل قبول فرما لے، کیونکہ نبی ابراہیم علیہ الصلوٰۃ والسلام نے جدوں بیت اللہ بنایا تے دوویں پیو پتراں نے دعا کیتی، "ربنا تقبل منا إنك أنت السميع العليم۔" اللہ، گھر تے تیرا بنا دتا ہے، قبول کرنا تیرا کم ہے۔ مالکا، اسی گناہگار ہاں، پلے ساڈے شے کوئی نہیں، ایہہ کم توں لیا ساڈے کولوں تے مالکا قبول کر کے ساڈا قیامت والے دن گھر جیہڑا نا جنت چ بنا دینا۔ آمین، آمین۔ اللہ تعالیٰ تمام دوست احباب نوں جزائے خیر عطا فرمائے۔ آمین۔ لالا جی، ایہہ وچ کوئی نا چوہدری صاحب کوئی گل کر چھڈو وچ۔ ہاں جی۔ ایہہ ایتھے ہتھ چ پھڑ کے نا تے گل کر چھڈو وچ کوئی۔ السلام علیکم جی۔ ساریاں بھراواں دی بڑی مہربانی، جنہاں جنہاں بھراواں نے تعاون کیتا ہے، خاص گھمن صاحب دا، جنہاں دی وجہ دے اتوں ماشاءاللہ ایتھوں تک کم پہنچیا۔ لالا نصیر صاحب نے، قاری صاحب نے، اللہ تعالیٰ ایہناں، لالا غفور صاحب نے، ماشاءاللہ نا بڑی رات دن محنت کر کے نا اج ساڈا لینٹر پے گیا مسجد دا، انشاءاللہ تعالیٰ۔ بڑا اللہ نے کرم کیتا ماشاءاللہ۔ تے ساریاں بھراواں نے تعاون کیتا ہے، ایہدی وجہ دے اتوں اللہ تعالیٰ دی ذات نے ساڈی سنی، لینٹر پے گیا۔ اگوں جو میرے اللہ تعالیٰ نوں منظور ہے، اللہ تعالیٰ دی ذات بہتر کرے گی انشاءاللہ تعالیٰ۔ اگوں وی بھراواں دی مدد دی ضرورت ہے، ساریاں دی، جو کرن گے توفیق اللہ تعالیٰ نوں ہوئے گا، لوکی تعاون کرن گے ماشاءاللہ۔ اللہ تعالیٰ دی ذات اگوں وی بہتر کرے گی انشاءاللہ۔ ایہہ تے پیسہ ضائع نہیں جاندا انشاءاللہ۔ میں اک واری آخر دے اتے ایہہ گل آکھنا چاہواں گا کہ مسجد دا لینٹر تے پے گیا ہے، تے ایہدا یعنی کہ تیاری والا جیہڑا مرحلہ اے، اوہ اگوں شروع اے۔ مطلب کہ ایہدا پلستر ہونا وے، فیر لائٹنگ ہونی اے، فیر ایہدے ٹائل پتھر اے، قالین اے، ایہدی سیلنگ اے۔ ایہہ تے تیاری دے اتے بڑا کم ہوندا اے۔ جنہاں لوکاں نے گھر بنائے نیں یا مسجد دا یا کوئی وی کم کیتا اے، اوہناں نوں پتہ اے کہ ڈھانچہ بن وی جاوے تے اگوں تیاری جیہڑا اے، اوہ مرحلہ بڑا اہم ہوندا اے۔ سو تہاڈے تعاون دی ضرورت اے۔ اللہ پاک دی ذات تہانوں جزائے خیر دے۔ اپنا بڑا سارا خیال رکھیو۔ اللہ تہاڈا قبول فرماوے۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ۔